میرے بعد صدیق امام فرمایا خیر الانام یو میرا خاص غلام میرے بعد صدیق امام میرے بعد صدیق امام میرے بعد صدیق امام فرمایا خیر الانام یو میرا خاص غلام میرے بعد صدیق امام اور میں صادق صدیق صدیق میرے سفر دے طرفی کے میرے سفر دے طرفی کے اندہ سب تو قدر بڑھی کے قرآن دی تصدیق واجب اندہ احترام واجب اندہ احترام فرمایا خیر الانام یو میرا خاص غلام میرے بعد صدیق امام میرے آقا فرمائے دے میں کو مونڈھیاں تے ای چایا مونڈھیاں تے ای چایا جا کے تے غار پچایا تے چاک تے غار پچایا بستر جھولی نو بڑھایا اے سوڑ نبی فرمایا کیتا جھولی چ میں آرام فرمایا خیر الانام یو میرا خاص غلام میرے بعد صدیق امام اور میرے بھائیوں دوستوں کیا ہو سی غار دا منظر کیا ہو سی غار دا منظر کیا ہو سی غار دا منظر جتھا گئے صدیق پیغمبر جتھا گئے صدیق پیغمبر واقعہ قرآن دے اندر ہر جا صدیق دا نمبر تہوں چرچا ہر جا میں فرمایا خیر الانام یو میرا خاص غلام میرے بعد صدیق امام اور بیٹھا نانگ دی زہر پچائی بیٹھا نانگ دی زہر پچائی نہ رخ تو دید ہٹائی نہ رخ تو دید ہٹائی مدنی دس سپاہی دیدا قرآن گواہی لازم ایندہ اکرام فرمایا خیر الانام یو میرا خاص غلام میرے بعد صدیق امام میرے بعد صدیق امام فرمایا خیر اللہ فرمائے محبوبہ مکے جا امانتا علی دے حوالے تو میری امانتیں تو صدیق دے حوالے اے امین امانت دارے اے امین امانت
جنت دارے سائیں از ہما فی الغارے لارے بینا کردارے تاہو مسند دا حقدارے ملیا آلہ مقام ملیا آلہ مقام فرمایا خیر الانام یو میرا خاص غلام میرے بعد صدیق امام میرے بعد صدیق امام دے ہاتھ تے ہاتھ علی دا دے ہاتھ تے ہاتھ ہے علی دا گلا نہ کر علی دے ولی دا گلا نہ کر علی دے ولی دا تعلقی میں جویں پھول تے کلی دا ہے محسن شیر جلی دا ایویں ویریاں دا الزام ایویں ویریاں دا الزام فرمایا خیر الانام یو میرا خاص غلام میرے بعد صدیق امام توجہ بڑی پیاری گال پیا کرینا میرے بھائیوں لوگ الزام لائی ودن جو فدق دبا کھا گیا کو استغفر اللہ جڑا دھوتا ہویا کفن پاتی ویندے او کہندا حق کیویں کھا سکدے جڑا پا گیا دھوتا کفن او جڑا پا گیا دھوتا کفن سنے نال ملا مدفن گل لئی پیا شاہ زمن تو مر بھاوے نہ مر دنیا وچ جنت انعام دنیا وچ جنت انعام فرمایا خیر الانام یو میرا خاص غلام میرے بعد صدیق امام میرے بعد صدیق امام فرمایا خیر الانام سارے مال اولاد چواری زرے مال اولاد چواری اے جھئی تابداری حیران ہے خلقت ساری واہ یار صدیق دیاری مکروز جندہ اسلام مکروز جندہ اسلام او الزام لاون والیا اسلام بھی جندہ مکروز مکروز جندہ اسلام فرمایا خیر الانام یو میرا خاص غلام میرے بعد صدیق امام تو پاک نبی دانے بے تا پاک نبی دانے بے قرآن وگولا رہے بے کردار جناب اے بے طیب دارا برسے بے لکھاں تے کروڑا سلام ہو لکھاں تے کروڑا سلام ہو لکھاں تے کروڑا سلام فرمایا خیر الانام یو میرا خاص غلام میرے بعد صدیق امام